بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل من علیہا فان ویبقى وجه ربك ذو الجلال والإکرام۔ جان والیاں نو کوئی نہیں روک سکدا، بڑے بڑے محبوب دلدار ٹر گئے، اس جہان تو کوچ کر کے روندے یاراں نو چھڈ کے یار ٹر گئے۔ کوئی اج ٹریا کسے کل جانا، سارے آپو اپنی وار ٹر گئے۔ حیدر انہاں دا جگ تے نہ رہنا، جڑے کر کوئی چنگی کار ٹر گئے۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، جو کل کائنات دا حاجت روا مشکل کشا اور بے نیاز بادشاہ ہے۔ ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہو سید کائنات، امام کائنات، امام القبلتین جد الحسن والحسین، تاجدار ختم نبوت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وازواجہ واہل بیتہ دی ذات اقدس و اطہر اعلی اولا بالا واسطے۔ دوستوں، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، جتنے تک آواز پہنچ رہی ہے، میری دلی دعا ہے کہ اللہ تعالیٰ جامع مسجد فرقان اہل حدیث حسین آباد حویلی بہادر شاہ جنگ دے اندر مرکزی جمعیت اہل حدیث ضلع جنگ دے زیر اہتمام حضرت علامہ مولانا حافظ نعیم الحق صاحب حافظ اللہ انہاں دی سرپرستی دے اندر اور محترم جناب مار عمران مجید صاحب انہاں دی نگرانی دے اندر اور میرے مخلص دوست پیارے بھائی مار بلال صاحب اور دیگر جننے نوجوان نے، بزرگ نے، جماعتی نے، نمازی نے، ساتھی نے، طالب علم نے، اہل علاقہ، انہاں دیاں کوشاں کاوشاں محبت پیار خلوص اخلاص دی وجہ تو یہ عظیم الشان جمعہ دا اج پروگرام ہو رہا ہے، اس جگہ تے میری حاضری بھی ہو رہی ہے۔ اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ جدوں میں مسجد دے اندر پہنچیا تے 2 رکعتاں بہر ادا کیتیاں، او دے بعد میں مسجد حال اندر ان ہویا، بزرگاں نے اذان پڑھی ماشاءاللہ، اور ادھے تو پہلے بہر بھی مینوں ساتھی مل رہے سن، اور مسجد حال چ بھی دوست ملے، مینوں دعا سلام ہویا۔ یہ محبت پیار دا
استقبالیہ احترامن انداز سی ساتھیاں دا، اللہ تو جزائے خیر عطا فرمائے۔ لیکن میرا دماغ کسی اور پاسے گردش کر رہے سی، میری مراد مار تقویم، اللہ تعالیٰ جنت نصیب کرے۔ وہ دی وجہ یہ ہے کہ جدو بھی اتھوں روڈ تو لنگنا نا جی، تو انہوں او دے نال چونکہ ساڑھے نال او دا پیار سی تے سانوں او نال پیار سی، او جورو بعد میرے کول پہنچ جانا، میرے غریب خانے تے تشریف لے گیا۔ پھر اے مسجد تو انہوں پتے تو اڈی جورو بعد والو ساڑھے شہر والو ساڑھے دارے والو علوی ٹرسٹ والو بڑی پاہی تکمیل تک پہنچی اللہ دا گھر، اور یقیناً او دے واسطے صدقہ جاریہ ہے۔ جب تک اس مسجد اندر اذان، نماز، جماعت، بچے، تلاوتاں، قرآن، جمعہ ایک کار خیر دے کم ہوندے رہن گے انشاءاللہ، او دیاں کاوشاں محنتاں دی وجہ تو انشاءاللہ او دے واسطے مسجد عظیم و شان صدقہ جاریہ ہے انشاءاللہ۔ تو فون کرنا تو نے پہلے ہی روڈ تے کے کھڑے ہونا، اور گڈی چ اترنا تے ہسدے ہسدے ملنا، بلکہ پیچھے پروگرام کرایا مولانا نواز چیمہ صاحب، میں تھے پروگرام توڑے لمندرے ہویا تو تھے بیٹھک دے سامنے بیٹھے تے میں اٹھیا باہر تے مینوں کو آندے تسی کدھر چلے ہو؟ میں کہا اتھی ہیں، میں کتنے جانا؟ کہ نہیں اجے تسی تقریر نہیں کرنی، تہاڈی واری اجے لیٹ ہے۔ تو پیار محبت اج کل تے دنیا دے اندر ایک ایسا نظام چل گئے نا، معذرت نال معاف کرنا، بندے اجے میت نو غسل دے رہے ہوندے نے تے بندے او دا گلا شروع کر دیندے نے، بندے منجی نو موڈا دے رہے ہوندے نے، میت چوک کے جا رہے ہوندے نے، پیچھے بندے ٹردے میں تنی سنے گلا کردے جا رہے ہوندے نے۔ اگے میت پریے جنازے واسطے جنازگاہ دے اندر صفاں بن رہی ہونیاں نے، پیچھے بندے چیم گوئیاں شروع کر دیندے نے، مٹیاں پا رہے ہوندے نے، سامی لاد اندر اتار رہے ہوندے نے، اوتھے بندے قبراں تے کھڑے ہو کے بجائے اس دے کہ بندہ اپنی موت یاد کرے کہ یار انسان دا انجام یہ ہے، اینڈ یہ ہے، آخر سارے نے اتھے ہی آنا ہے۔ وہ ایک فقیر سی نا حضرت بشر رحم اللہ انہاں دے بارے خیال بندے کیوں قبرستان لیٹے رہندے سن، ڈیرا قبر اندر ایویں بیٹھے رہنا، لمے پے رہنا تے قبرستان وقت گزارنا۔ جڑے بندے کولوں لنگدے سن نا قبرستان قبراں دے وچوں نالو راہ سی تے اگے پھر شہرداری دے اندر بندے کو سامان سودا شاپنگ خریداری کرن واسطے دنیا لنگدی سی، بندے بھی نوجوان بھی بیبیاں بھی راہ جو سی، او لنگدیاں لنگدیاں بندیاں اس فقیر نو آکھنا کہ ایتھے ہی بیٹھا رہنا ہے قبراں دے دیوالے ایتھے ہی، آ تینوں شہر پھرا کے لے آئیے، آ تینوں کوئی دنیا داری بھی کھا کے لائیے، آ ٹوریا ٹور پھر آئیے۔ تو انہیں کو جواب دینا اور منوں نہ کول ضرور لے جانے، تساں سارے ایتھے ہی نہیں آ جانا، تساں سارے ایتھے ہی نہیں آ جانا۔ اور میرے بھائیو قبرستان دے اندر آج افسوس نال کہنا پہ رہے، میں کوئی ایک علاقے دی یا ایک بندے جی یا اتھوں دی گل نہیں کر رہا، میں پوری قوم اور ملک دا رونا رو رہا۔ ہر جگہ اس طرح ہوندے، میں کنے جنازے پڑھائے نے، اجے میت لاد اور سامی اندر اتار رہے ہوندے ہاں، اوتھے سیاست شروع ہو جاندی، اوتھے منڈیاں دے بھاؤ شروع ہو جاندے نے، اوتھے فصلاں دیاں گلاں شروع ہو جاندیاں نے، اوتھے گلے شکوے تے غیبتاں شروع ہو جاندیاں نے، بلکہ قبرستاناں دے اندر اوتھے سگریٹاں شروع ہو جاندیاں نے۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے، میری گل دی تسی تصدیق کرو گے کہ مولوی صاحب صحیح کہہ رہے نے، قبرستاناں دے اندر نشہ کیتا جا رہا ہے۔ ہاں قبرستانہ دے اندر نشہ کیتا جا رہے، قبراں تے بھنگ پیتی جا رہی ہے، چرس پیتی جا رہی ہے، شراب، بلکہ اللہ میری لاکھ تے کروڑ ہزار بار توبہ توبہ، میرے اللہ میری توبہ، قبرستانہ دے اندر قبراں دے اندر زنا کیتے جا رہے ہیں۔ وضع میں تم ہو نصارا تو تمدن میں ہنود، یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود۔ وہ ناکامی مسلمانوں میں غیرت نہ رہی، پاس مذہب نہ رہا اور دین سے الفت نہ رہی۔ حدیث پاک اندر یہ ہے، اے سیانے بزرگ وڈیرے پڑھے لکھے احباب بیٹھے ہو، میں کوئی جہلاں دے اندر گل نہیں کر رہا، سیانے بندیاں دے نے، جیڑا بندہ ٹر گیا نا دنیا چھڑ گیا، حدیث دا بھی مسئلہ ہے،
کہ او دیاں کمیاں کتائیاں تے گناہ تے خامیاں یاد کرنیاں چاہی دیاں، او دا گلہ کرنا چاہی دا نہیں، بلکہ او دیاں اچھائیاں یاد کرو، او دیاں خوبیاں یاد کرو، او دیاں اچھیاں گلنا یاد کرو۔ اگر آج تسی کسے دی اچھی گواہی دیو گے، کل وقت تیرے تے بھی آ جانے، کل کوئی تیرے مگروں بھی چنگی گل کرے گا، دعا دے لفظ ہی بولے گا، دعا دے ہاتھ ہی اٹھائے گا۔ آج کسے دے جنازے اندر قبر تے جا کے تو دعا کرے گا، کل کوئی تیرے واسطے بھی دعا کرن پائے گا۔ از مغافات عمل غافل مشو، گندم از گندم ببو جو سے جو، یہ مغافات عمل ہے دنیا۔ گندم بیجو گے گندم ہی کاش کرو گے، چنے نہیں کر سکتے۔ کماد بیجئے تسی کدی منجی نہیں، دان نہیں کاش کر سکتے، کماد ہی کاش کرنے۔ مغافات عمل ہے دنیا، جیسی کرنی ویسی بھرنی، کر بھلا انت بھلے دا بھلا۔ اس واسطے کسے دے بارے کدی کوئی لفظ نہ بولو، گلا غیبت شکوہ شکایت چگلی، خاص کر جڑا بندہ جہان چھڑ گئے، ہو سکے تے دعا کرو، جی دعا کرن جو نہیں تے کم از کم اسی مریں دا گلا تے نہ کریے۔ تے پھر ساڈے اس طرح دے حالات نے، گلا کردیاں تے نال دعا بھی کردیاں، گلا کردیاں نال میں کئیاں تعزیتاں تے گیا نا، تے کئیاں بندیاں دے کولوں میں کنی سنیا آندے نے اللہ بخشے، اللہ بخشس، اللہ یعنی پہلے دعا دے لئی، پہلے اللہ بخشس، اللہ جنت دیس، اللہ آگا سوکھیا کروس، پر جڑا ہائی نا، ہائی تے ہجیا کے جیا، ہائی تے اینج ایسی تے فلانا ڈمکانا، او بیتی نو دعا دین دا فائدہ کی ہویا؟ ساری کیتی کرتی خوب آ رہی۔ لہذا دیکھو زبان سے خرافات نہ نکلے، رب کو جو ناپسند ہو زبان سے منہ سے وہ بات نہ نکلے۔ سب تو بڑی بات یہ ہے، مار تقویم دی اللہ انہوں جنت نصیب فرماؤ چی آمین کو، کہ وہ ایک مومن مواحد صحیح العقیدہ توحید پرست انسان سے۔ باقی انسان نے آپا سارے جڑے بیٹھے ہیں، میرے سمیت کیڑا ہاتھ کھڑا کر سکتے کہ میں پاک صاف پاک ذات تے اللہ دی، بولو پاک ذات کی دی انسان آنا آپا سارے، کوئی فرشتے تے نہیں بولو، اور جڑے فرشتے نے انہاں کو خطا نہیں ہوندی، انسان تے ہے ہی وہ جڑا خطا کار ہوئے، انسان تے ہے ہی وہ جڑا بھلن آ رہے، جہدے کول کوئی خطا گناہ غلطی بھول چک نہیں ہوندی، وہ انسان ہو سکدا، وہ پھر فرشتہ ہے۔ یعنی بندے دا پوتری ہووے، انسان دا تخم تے بندے دا پھل ہی ہووے، انسان ہے ہی ہو کہ جڑا بھلن ہار ہوئے، جنہوں بھول لگے، اگر بھول نہیں خطا نہیں گناہ نہیں تو پھر انسان، پھر وہ فرشتہ ہے۔ سب تو پہلا انسان سب تو پہلے بھولے والا کون؟ کیا بات جی، سیدنا حضرت آدم علیہ السلام درخت کے قریب چلے گئے، سب تو پہلے انسان سب تو پہلے بھولے۔ تو یہ پیو بھول گیا تو بولو اولاد کو بھی ہو سکتی ہے، تے رب بخشن تے آئے تے بڑے بڑے گناہگاراں نو بخش دے، بولو انہوں کو پوچھن والے، بولو بولو انہوں کو پوچھن والے۔ اللہ اکبر اللہ اکبر۔ دو سکے برا، حدیث کا مسئلہ سنو، امام الانبیاء سنے محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، دو سکے بھرا، ایک جڑا سی نا گناہگار سی، بیکار ماڑا جا بندہ گناہگار جا بندہ، تے دوجا کوئی نماز نموجا پڑھ لیندا سی، ہیں کوئی جمعے شمعے کوئی روجے شوجے کوئی حج عمرے ہے، کوئی صدقہ خیرات دے گا تو کوئی کھڑکائی رکھنی، ہاں تے انہیں جناب نیکیاں تے مان کرنا، اللہ میری توبہ، نیکیاں تے مان کرنا، نیکیاں تے مان کرنا، تے اپنے بھراں نو سمجھاندے رہ جانا، کہنا یار نماز پڑھیا کر، چنگے کم کریا کر، انج نہ کریا کر، انج نہ کریا کر، انج نہ کریا کر، نہ انج دے کم کریا کر، سمجھاندے رہنا، متاں دیندے رہنا، نصیحت کردے رہنا نا، تے انہیں کہنا کوئی گل نہیں ہے ویر، اللہ تیری محنت قبول کرے تے میرے لیے دعا کر، اللہ مینوں ہی چنگے کماں دی توفیق دے دے وے۔
لیکن کوئی نہ وہ نیکی والے پاسے کوئی نہ لگے. ایک دن وہ بھرا تنگ پی گیا. مسئلہ حدیث دے زبان میرے نبی دی ہے. جدو تنگ پی گیا نہ کالا پی گیا تے آندے میں سمجھا کے تینوں تھک گیا وانا. گل سندا تو ہے لیکن مندا کوئی نہیں, عمل کردا کوئی نہیں ہے. اے جذبات اندر آ گیا. آندے اللہ دی قسم مینوں, اللہ دی قسم اللہ تینوں جنت کدی بھی نہیں دینی, میرے رب نے تینوں کدی بھی نہیں بخشنا. جدو انہیں قسم کھا لی نا کہ رب نے تینوں جہنم ہی دینی ہے, رب نے تینوں کدی بھی نہیں بخشنا. تے میرے نبی فرماتے نے جدو دوئے فوت ہو گئے نا, اللہ نے گناہگار نو جنت دے چھڈی, اللہ انہوں اپنی جہنم اندر سٹ چھڈیا. اللہ اللہ توجہ کرو جی, اللہ اکبر. انہوں اللہ نے جہنم اندر سڑ چھڑیا تے اس گناہگار نو اللہ نے جنت دے چھڑی. کیوں؟ اللہ فرماتے نے میرے نبی دنیا والے نو دس دیو نا, اے ہے کون جڑا میں اللہ دی رحمت نو محدود کرنے والا, اے ہے کون جڑا میرا اختیار اپنے ہاتھ اندر لین والا. جنت دینا میرا کم ہے, معاف کرنا میرا کام ہے, پکڑنا میرا کام ہے. اے رب بنوے اے میرے کام ہے, میرے اختیار اپنے ہاتھ اندر لین لگا ہے نا, تے میرے کام ہے نا, میری رحمت نو محدود کرن لگا ہے. اللہ دیاں رحمتاں لا محدود نے کتھے لکھیے؟ اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا. فرمایا یا عبادی الذین اسرفوا علی اللہ فرماتے نے میرے بندے ہو جڑے اپنی جاناں تے ظلم کما بیٹھے جے, لا تقنطوا من رحمت اللہ, میری رحمتاں دے کولوں نا امید نہیں ہونا, میری رحمتاں دے کولوں مایوس نہیں ہونا. اللہ دی طرف آواز آ رہی ہے, ندائے قدرت آ رہی ہے, میری رحمت دا دریا وگدا دریا بیے بے بہا وگدا. ایک اور حدیث پاک تے سن لو, دو بھرا ہیں, ایک کم کار کردا ہے تے دوجا نکما ہے. تے میرے نبی نے فرمایا او اس نکمے نو ویلے نو مینے نہ مارے کہ میں کمانا تے تو کھانا ہے, گھر ویلا بیٹھا ہویا ہے. نا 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 تو نمازاں پڑھی رکھدا ہے تے مسیت علی ہو گیا ہے. میں محنتاں کردا واں, میں مزدوریاں کردا واں, میں کما کے لیاندا واں, تے جے میں نہ کماواں تے تو کتھوں کھاویں؟ میرے نبی نے فرمایا انج نہ تانے ماریا کرو, ہو سکدا ہے اودیاں نمازاں دی وجہ تو او دے بختاں دی وجہ تو اللہ تینوں ہی روزی دے رہا ہوئے, ہو سکتا ہے اودی وجہ تو اللہ تینوں ہی رزق دے رہا ہوئے. اس واسطے اللہ دی رحمت بہت زیادہ ہے نا, تیری رحمت دا دریا وگدا دریا بیے بے بہا وگدا. میں معاف کراں, میں معاف کراں, میں پاپیاں دے دل صاف کراں. میرے در تے آ کے روو خاں ہنجواں دے ہار پرو خاں. اپنے گناہاں دا اقرار کرو, میری رحمت دا انتظار کرو. اے جدو میں شعر پڑھنے تے مار تکمیم بڑا خوش ہونا, راضی ہونا, کہنا ہے ماشاءاللہ استاد جی جذب کرا دیتی ہے. اے ضرور پڑھے جنہیں میں اودی پسند دے شعر پڑھ رہا. اللہ فرماتے نے گناہاں دا اقرار کرو, میری رحمت دا انتظار کرو. او تسی نہ منگو انسان نہیں, میں نہ دیواں رحمان نہیں. میرے کو منگو تے صحیح, میریاں تے رحمتاں بڑیاں وسیع و عریض ہیں نا. موت آ جانی ہے, ہر بندے نو آ جانی ہے. بولو موت کو کوئی بچ سکدا؟
موت دے کولو کوئی نہیں بچ سکتا. میں تے حدیث پاک بیان کرنا چاہتا ہاں. اللہ بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ. بزرگاں نو جگہ دے کے تھے بٹھا دیو نا. جڑی گل میں شروع اندر کیتی سی نا, پہلیاں سبا بزرگاں نے کہ اسی پوریاں کر لو نا. ہن میں کی کر سکدا ہاں؟ تہاڈی مسجد فل ہو گئی ہے, حال بھی تے باہر بھی جگہ مینوں تے بچدی نظر کوئی نہیں آ رہی. تے اجے تے ابتدا ہے, بندے آ رہے نے نالوں نال آ رہے کھین دا. اللہ سارے دانا قبول فرمائے. اللہ سارے دانا قبول فرمائے. آمین کہہ دیو. اور یقین جانو اے جنگل اندر منگل نہیں لگ گیا. ماشاءاللہ رحمتاں تے رونقاں تے بہاراں لگ گئیاں ہیں. میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک بیان فرمائی ہے. مسئلہ سن لو محبت دے نال, پیار دے نال. جڑی گل میں عرض کرنا چاہتا, موت ہر تے آ جانی ہے, ہر تے آ جانی ہے نا. میرے نبی دا فرمان ہے. لیکن میرے نبی فرماتے نے جڑیاں اچانک موتاں ہوندیاں نے اے شہادت دی موت ہوندی ہے. اچانک جڑی موت ہوندی ہے نا, یعنی کہ بندہ کندھ دے تلے ڈگ کے مر جاوے, بندہ پانی اندر ڈب کے بیڑی چڑھے تے مر گیا ہے, یا کدھروں فیر گولی آ گئی ہے تے بندے نو اچانک لگ گئی ہے, یا ایکسیڈنٹ حادثے دے اندر بندہ اچانک مر جاندا ہے, یا ہارٹ اٹیک ہو جاندے بندہ اچانک مر جاندا ہے, یا جڑی بیوی بچی یا بچہ جنم دین دے وقت دے اندر ڈیلیوری کیس دے اندر سچا کچا دے معاملے دے اندر جڑی بی مر جاندی ہے, یا جڑا بندہ پیٹ دی بیماری نال مر جاندا ہے, یا جڑا انسان طاعون دی بیماری نال مر جاندا ہے. اے جنیاں موتاں میں گنیاں نے, اے جنیاں اچانک میں موتاں بیان کیتیاں نے, اے میں نہیں بیان کر رہا, میرے نبی دی حدیث ہے, رسول پاک دا فرمان ہے, حق دا اعلان ہے. فرمایا اے سارے موت مرن والے شہید نے, جنتی نے. اور انشاءاللہ میرے ایمان ہے کہ ساڈا ویر مار تکمیم بھی جنتی مہمان ہے. کہو انشاءاللہ. ایک تے جناب جوانی دی موت ہے, دوجا گبرو ہے, اور تیجا صحیح العقیدہ نمازی باشرہ ماشاءاللہ اللہ رسول نال پیار کرنے والا تے مومن تے مسلمان, اور عقیدے دا اتنا غیور, رب دی توحید اتنی. مینوں کئی دفعہ دوستاں ساتھیاں علاقے والے نے کہنا جی اینو کوئی سمجھایا کرو, اینو کوئی سمجھاؤ. اور میں فون کیتا, میں آکھیا تیریاں مینوں شکایتاں ہوندیاں نے, کی کردا ہے, کیوں لڑائی کردا ہے؟ آندے حیدر صاحب ایتھے ایک مشرک یا مولوی بدعتی یا مولوی تے اونے مسئلے غلط کیتے تے میں بانس چھک لیا. اور میں کہنا نہ کالا نہ پیا کر, گھبرایا نہ کریا کر, ہدایت دی دعا منگیا کر. یعنی اللہ دی توحید دی ایڈی دل دے اندر تڑپ رکھن والا, ایڈی اللہ دی توحید دی دل دے اندر تڑپ رکھن والا. اللہ اکبر. اللہ تے ویکھو نا, پہلے باپ گیا پھر تقویم آپ گیا. اللہ تے جدو او دے بزرگ حاجی صاحب گئے عمرے تے مینوں کہن لگا حاجی صاحب گئے ہوئے نے جی, تے مینوں بھی پیار نال حاجی صاحب آکھیا کہ حاجی صاحب تسی بھی گئے ہو تے بزرگ بھی, ہن آپاں کدے اکٹھا سنگ کریے, کدے آپاں کدے کٹھے چلیے سنگ کریے. میں کہ انشاءاللہ اللہ لے جائے گا. اللہ اکبر. اللہ تعالی لے جائے گا. نصیب دی بات ہے, گل سن دے جاؤ نا محبت اور پیار نال. اور مینوں نہیں پتا برادری دے اندر 100 وعدے گھاٹے ہو جاندے نے, میں نہیں کہندا اونچ نیچ ہو جاندی ہے, مینوں نہیں, میں نہیں دعوے نال کہندا رشتہ داری دے اندر 100 معاملات ہو جاندے نے. اللہ برادری قبیلے دے اندر 100 جتھے وسب ہوے رہن سہن سیانے آندے نے, جتھے بھانڈے کٹھے پے ہون بھانڈے بھی آپس اندر ٹکر جاندے نے, برتن بھی آپس اندر ٹھہ جاندے نا. جیندیاں جی زندگی دے اندر 100 معاملات وعدے گھاٹے ہو جاندے ہیں. لیکن میں سمجھدا جنوں بندہ دین نال پیار کردا سی تے جماعتیاں نال محبت کردا سی تے علماء دی عزت کردا سی نا, اے مار بلال دے کولوں پوچھ لو نا, جدوں کوئی بھی گل ہونی تو نے نہ مننی نا, بلال نے کہہ دینا یا سرفراز حیدر نے کہہ دینا تے کو ہنس کے کہنا ٹھیک ہے کرما لو مڑ جویں تہاڈی صلاح ایویں کر لو, جویں تسی آندے ہو میں وی کر لیندا ہاں. اللہ اکبر. اتنی گل منن والا تابعدار تے فرمانبردار ساڈا یار سی نا, اللہ دے درجے بلند کر دے, اللہ دی قبر روشن کر دے نا. انشاءاللہ میں قرآن پاک پڑھ رہا, نبی دا فرمان پڑھ رہا ہاں. اللہ کاش اج بیٹھا ہوندا مجمع دے اندر, کاش اج موجود ہوندا مسجد دے اندر, کاش اج ہوندا کہ سرفراز حیدر نے سانو جمعے دا ٹائم دے دتا تے جمعہ پڑھان آیا کھلا ہے. اتنے بندے بیٹھے ہو مسجد رو
جدو بارو بھاری ہوئیے نا میں ویکھے کئی اکھاں دے اندر آنسو تر آئے نے میں ویندا پیا کئی اکھاں دے اندر ہنجو رڑ گئیاں نے اے انہاں دے ہتھوں ڈگدے پے نے جنہاں نے دے نال وقت گزاریا ہویا سی اے انہاں دے آنسو نکل آئے نے جڑے انہوں جان دے سن اے انہاں دے ہتھوں نکل آئے نے جنہاں دے نال انہاں دا یارانہ سی تعلق سی پیار سی اٹھنا بیٹھنا کھانا پینا کوئی وقت گزرے ہوئے سن کوئی نبھے ہویا وقت یاد آ جاندا ہے نا تے میریاں بھی اکھاں چوں آنسو اس لیے آ رہے کھین نا اللہ مینوں کہندا سی کتے جمعے دا ٹائم دے دوا اے جننے رو رہے ہو تسی بھی دعا کرو تے میں بھی دعا کردا واں اور انشاءاللہ میرے رب نوں مشکل کوئی نہیں ہے میرے رب نوں اوکھ کوئی نہیں ہے عرشاں دیا ربا اگر نجیب حبیب درخان جڑا پیغمبراں مگر مار کھاندا قوم دے ہتھوں شہید ہو کے جنت اندر پہنچیا تے اوتھے جا کے نے کہیا قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین جدو جنت اندر پہنچیا نا تے آندا کاش میری قوم نو کوئی دسے اللہ نے میرے تے کیڑیاں رحمتاں کر چھڑیاں نے تے اللہ نے دی جنت والی گل نو سورہ یاسین بنا کے ساڈے نبی دے سینے پاک تے نازل فرما چھڑیا یعنی میرا رب جنتی بندے دی گل دنیا تے پہنچا سکدا ہے تے ساڈی دنیا والیاں دی گل اللہ جنتیاں تک بھی پہنچا سکدا وے بولو پہنچا سکدا ہے کہو بے شک سجاد کھڑا کر کے کہو بے شک ساڈا ایمان ہے اگر اللہ جنتی دی گل دنیا اندر پہنچا سکتے ہیں تے ساڈی دنیا والے دی گل بھی اللہ جنتیاں تک پہنچا سکتے ہیں یا اللہ پھر میں دعا کر رہا ممبر تے وضو نال جمعے دی مبارک کھڑی ہے یا اللہ تینوں اوکھ کوئی نہیں ہے تینوں مشکل کوئی نہیں ہے اے ساڈیاں گلاں پہنچا دے مار تقویم تک ساڈے بھائی تکو تک ساڈیاں گلاں پہنچا دینا اللہ دس دے تقویم نو اج تیری مسجد اندر دنیا آئی بیٹھی ہے یا اللہ دس دے تقویم نو اج مسجد تیری بھری پئی ہے یا اللہ پہنچا دے خبر تقویم تک اج رونقاں لگیاں پیاں نہیں تیری مسجد دے اندر یا اللہ خبراں پہنچا دے اپنے بندے تقویم تک تیرا سرفراز حیدر آیا کھڑے جمعہ پڑھاندا پیا وے خطبہ دیندا پیا وے بیان کردا پیا وے بندے اللہ دا دین سنن واسطے آئے پے ہیں یا اللہ سی دعا کردیاں اللہ ساڈے ویر دی قبر نو جنت دی کیاری بنا دے اللہ اکبر یہ اچانک موت شہادت دی موت ہویا کر دی ہے اللہ اکبر میرے بھائیو جدائی دا صدمہ تے بڑا ہوندا ہے نا جدائی دا غم تے بڑا ہوندا ہے نا جدائی دا دکھ تے بڑا ہوندا ہے نا اللہ جا جا کے ویکھ لے پتہ کر لے حدیث پڑھ لے میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم نے جدائی کیویں برداشت کیتی ہے نا ایک کملی والے دے حوصلے ہیں نا پہلے لوگ بر پیدا ہوئے نے تے باپ ویکھی کوئی نہیں سی جدائی دا غم برداشت کرنا پہ گیا پھر میرے نبی نو امی بچپنے اندر اپنے ابو دی قبر تے لے کے گئیاں سن تے آندیاں سن بیٹا محمد اے تیرے باپ دی قبر ہے اللہ او بیٹا محمد اے تیرے ابو دی قبر تو ویکھیا جو کوئی نہیں ہے تے مائی آمنہ اپنے سر دے تاج دی قبر تے آ کے رو رہیاں نے محبت دے اندر تے یاداں دے اندر تے جدائیاں دے غماں دے اندر آنسو بہا رہیاں نے تے آندیاں ہون گیاں عبداللہ تیری نشانی تیری قبر تے میں لے کے آئی کھڑیاں تو ویکھیا جو کوئی نہیں تیرا پت کہنا تو سونا اللہ نے عطا فرمایا ہے اج آئے کھڑا میں لے کے اپنے پت نو لے کے آئی کھڑیاں تیری قبر تے اے جدائی دا غم میرے نبی نو والے دا برداشت کرنا پیا اور دوجا جدائی دا غم میرے نبی دی امی پردیس اندر فوت ہو گئی مقام بوات ہے نہ کوئی نانکیاں چوں نیڑے نہ کوئی دادکیاں چوں نیڑے نہ کوئی چاچا نیڑے نہ کوئی ماما نیڑے نہ کوئی پھوپھی نیڑے نہ کوئی رشتہ دار نیڑے نہ کوئی مکے والا نیڑے نہ کوئی مدینے والا نیڑے پردیساں دی اندر میرے نبی دی امی جدائیاں دے گئی ہے اے میرے نبی نو اپنی والدہ دی جدائی دا غم بھی برداشت کرنا پیا تے مولوی عبدالستار صاحب آندے نے مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کوئی وچ پردیس مکہ دروا
والی اتے بات برابر ہوئی میرے نبی نو امی دی جدائی دا غم ہے پھر تھوڑا جنہ میرے نبی چلنے جوگے ہوئے ہیں تے دادے دی جدائی دا غم آ گیا ہے پھر چاچے دی تربیت اور کفالت اندر آ گئے ہیں اللہ اکبر تے جے 8 سالاں دے ہوئے ہیں دادا بھی چلے گیا پھر کچھ عرصے دے بعد جدوں تھوڑے جنے گبرو جوان ہوئے ہیں تے چاچا بھی چلے گیا پھر امیر حمزہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دا چاچا بھی سی میرے نبی دا رضائی دودا بھائی بھی سی اور میرے نبی دا دوست یار سجن بیلی بھی سی رضی اللہ تعالی پڑھو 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 سارے پڑھو رضی اللہ تعالی بار والے اونچی پڑھو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ جدو میرے حمزہ رضی اللہ تعالیٰ شہید ہوئے ہیں تو میرے نبی نو بڑے صدمہ پہنچیا میرے نبی نو بڑے دکھ پہنچیا میرے نبی بڑے جذبات اندر آ گئے اس جدائی دے غم نو برداشت نہ کر سکے اللہ اکبر تے میرے نبی اپنے چچے دی لاش تے کھڑے ہو کے رو رہے سن بڑیاں جدائیاں دے غم میرے نبی نو پہنچے ہیں اللہ اللہ ایک ایسا بھی سال میرے نبی دی زندگی دے اندر آیا ہے جس سال دے اندر میرے نبی دا چچا بھی فوت ہوئے تے میرے نبی دی پیاری بیوی زندگی دا ساتھی رفیق حیات میری تیری ماں خدیجہ بھی فوت ہوئی ہے رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ آسمان دینا اپنے بندیاں نو کسی دے کولو اللہ گبرو جوان پتر کھو کے جدائی دے کے اسما لیندا ہے تے کسی کولو اللہ بہنا کولو ویر کھو کے انہاں نو جدائی دا غم دے کے اللہ اسما لیندا ہے تے کتے اللہ تعالی اولاداں نو یتیم کر کے ماں پیو کھو کے معصوم یتیم مسکین کر کے ماں پیاں دیاں جدائیاں دے غم دے کے معصوماں نو اللہ اسما لیندا ہے تے کتے اللہ تعالی وفادار بیویاں کھو کے تے گھر والے نو اسما لیندا ہے تے کتے بیچاریاں بیویاں دے سر ننگے کر کے اللہ شور کھو کے انہاں نو بیوہ تے رنڈیاں کر کے اللہ اسما لیندا ہے ایتھے میں حدیث پاک اپنی ماواں بہناں واسطے پڑھنا چاہندا ہاں جڑیاں بیوہ ہو جاندیاں نے جڑیاں رنڈیاں ہو جاندیاں نے جنہاں دے سہاگ اجڑ جاندے نے جنہاں دے سر دے تاج چلے جاندے نے نکے نکے معصوم یتیم بچے رہ جاندے ہیں او لوگو انہاں دا خیال کریا کرو انہاں نال تعاون کریا کرو اتھے تعاون کسی نے کی کرنا ہے اتھے خیال کسی نے کی کرنا ہے الٹا اللہ اکبر بدنامیاں لگانیاں شروع کر دیندے ہیں بھنڈیاں مگر لگانا شروع کر دیندے ہیں تہمتاں تے الزام تراشی شروع کر دیندے ہیں کہ چنگی بھلی جوان نکاح کیوں نہیں کردی اے شادی کیوں نہیں کردی اسی کتھوں دئیے اگر بہتا پریشان ہے تے ساڈے نال شادی کرا لوے اللہ میری توبہ اللہ میری توبہ کوئی نہیں جے جانو بندا مشکل حالات دے اندر سبھی دوست ہوتے ہیں جب کچھ پاس ہوتا ہے اور ٹوٹ جاتا ہے غریبی میں جو رشتہ خاص ہوتا ہے اللہ مشکل حالات دا کوئی نہیں جے اللہ سوا بندا آؤ ذرا سنو جڑی گزارش میں کرنا چاہنا میرے بھائیو سنو توجہ محبت اور پیار دے نال میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا جدو میں جنت دے دروازے تے پہنچاں گا تے میرے تو پہلے ایک بی بی جنت دے بوئے تے پہنچی کھڑی ہوئے گی سبحان اللہ اللہ اکبر اللہ اللہ حالانکہ دروازہ کھلنا نہیں ہے دروازہ لینا نہیں ہے کنڈا کھلنا نہیں ہے کنڈا ادو کھلنا ہے جدو میرے نبی نے کہنا میں دروازہ ادو لینا ہے جدو میرے نبی نے لہانا کھلنا ہے لیکن میرے نبی آئے نے امت لے کے دے بی بی پہلے اپنی کھڑی ہے بی بی پہلے پہنچی کھڑی ہے بی بی پہلے دروازے دے گیا ہی کھڑی ہے نا تے میرے نبی فرماتے نے میں رب کو پوچھاں گا یا اللہ بی بی کون ہے جڑی میرے تو بھی پہلے جنت دے بوئے تے پہنچی کھڑی ہے اے میرے تو بھی پہلے تھے آئی کھڑی ہے نا میرے نبی نے فرمایا اس بی بی دا مقام اور شان بھر جوانی اندر جدا گھر والا مر جاوے تے اولاد تے بہ جاوے تے نکاح نہ کرے کہ میری اولاد نہ رل جاوے متریا پیو میریاں دھیاں تے ظلم نہ کرے متریا پیو اگلا میرے بچیاں نو جانے نہ جانے میری اولاد رول جائے گی اولاد دی خاطر اپنی جوانی گال دیندی ہے قربان کر
دیندی ہے. جڑی بی بی جڑی ماں اولاد پیچھے اے دکھ برداشت کر دیے او جنت دے دروازے تے پہلے پہنچ جائے گی. جنت دے دروازے تے پہلے پہنچ جائے گی. آدرا گل سن محبت نال تے میرے نبی نو ہی بڑے بڑے غم آئے ہیں جدائی دینا. کتے میرے نبی دا بیٹے ابراہیم فوت ہویا ہے رضی اللہ تعالی عنہ تے میرے نبی مٹیاں پا رہے سن نالے رو رہے سن. صحابہ نے سنیا تسی بھی رو رہے ہو. میرے نبی نے فرمایا جدائی دا غم میاں سے اکھاں چوں آنسو آ جنا صبر دے منافی نہیں ہے میرے رب دی رحمت ہے. بیٹے دی جدائی دے غم دے اندر میرے نبی روئے کھین. حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ کیڑا پیارا نبی جدائی دے غم اندر ہو رہا ہے. جس نبی دے بارے میں سادی جی گل تیرے سامنے کردا وا محبت نال اپنا تے تیرا ایمان تازہ کر دیندا ہاں. میں کہندا وا ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں. ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں میرے پیر محمد نے صلی اللہ نہیں آواز آئی کوئی نہیں. ادھر سجی بان چوک کے سینے کا دور لا کے پڑھو صلی اللہ. ہاتھ کیوں نہیں کھڑا کر دے؟ اے ہاتھ کے امن بول کے گوائیاں دین گے پیر گوائیاں دین گے. سجا چک کے کو صلی اللہ علیہ وسلم. ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں. اور جڑا کملی والے دا مرید ہے اونچی پڑے صلی اللہ. میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں. ایک جان میرے کولے شالا جانا لکھ ہون. ایک جان میرے کولے شالا جانا لکھ ہون. آقا دی محبت تو آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں. آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں. گل سن محبت اور پیار دے نال اور ماشاءاللہ میں صدقے تے قربان جاواں. آؤ ذرا سن دے جاؤ گل اگلی جڑی حدیث پاک اندر میں عرض کرنا چاہتا ہاں. مسجد فرقان لے حدیث حسین آباد اندر آن والو او حسین آباد اندر آن والو یہ بستی دا نام حسین آباد تے پھر میں جناب حسین دی گل کیوں نہ کراں. پھر میں جناب حسین دی گل کیوں نہ کراں. میں آنا رسول نانا بابا علی میں پورے ملک اندر پڑھے میں پورے پاکستان اندر پڑھے خیر اللہ جانے تسی کیویں سن دیو تہاڈا ایمان تے ذوق کیویں ہے. بہرحال میں پڑھدا ضرور ہاں. رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی ماں حسین دی نبی دی دھیے اجے بھی پوچھنا حسین کی گودے نبی وچ حسین پلیاں ساڈا ایمان حسین جھلیا ساڈا ایمان حسین جھلیا حسین نبی دے گھر دا جیے ہجے بھی پوچھنا حسین کی
حسین آباد بستی دے اندر آن والو گل سن لو محبت اور پیار دے نال موت سب دے آ جانی ہے ہر ایک دے آ جانی ہے کنے صدا بیٹھے رہنا ہے نہ ٹر تے سب دے جانا ہے لیکن زندگی شان والی منگیا کرو موت ایمان والی منگیا کرو زندگی شان والی منگیا کرو موت ایمان والی منگیا کرو نا زندگی دا تے پتہ کوئی نہیں گل سن لے ایک اللہ والا تڑپیا تے بڑی پیاری گل کردا ہے آندا ہے کر یاد قبر دیاں کندھاں نو کر یاد قبر دیاں کندھاں نو رکھ یاد کفن دیاں بنداں نو کر یاد قبر دیاں کندھاں نو رکھ یاد کفن دیاں بنداں نو چھڈ جانے زن پر زندانوں کہو لا الہ الا اللہ لا الہ الا اللہ ہویا مدتا وقت کوئی آیا نہیں پھیرا پھیر وطن تے پایا نہیں کچھ پوچھیا تے حال سنایا نہیں کہو لا الہ الا اللہ لا الہ الا اللہ شیر آخری بڑا سنن والا ہے اے موت کسے نو نہ چھڑ دیجے چن چن کے کلیاں وڈ دیجے مکھ پیاریاں دے جا موڑ دیجے کہو لا الہ الا اللہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ بڑی وڈی سعادت دی بالے بڑی وڈی میرے واسطے بھی سعادت ہے تے حسین آباد بستی والے ہو تسی بھی کنے خوش نصیب او کلا سرفراز حیدر ہی نہیں ہے تانوں جمعہ پڑھان واسطے شور کوٹ شہر دی بڑی وڈی ہستی ہے بڑی عظیم شخصیات بڑے وڈے لیڈر بڑے وڈے ساڈی جماعت دے قائد تے رہبر تے محسن جڑے ہزاراں سینکڑے دی تعداد اندر علاقے تحصیل شور کوٹ دے بچیاں نو قرآن دے حافظ بنا رہے نے قرآن دے قاری بنا رہے نے بچیاں نو اللہ دا دین پڑھا رہے نے اللہ دا قرآن پڑھا رہے ہیں اور بڑا بڑا درس شور کوٹ دا کون نہیں جاندا کوٹلے شریف والا دے اندر چلا رہے ہیں او کیڑی ہستی ہے میری مراد حضرت شیخ مولانا قاری محمد حمزہ مکی صاحب حافظ اللہ ماشاءاللہ او بھی تشریف لے کے آ گئے جمعے دے اندر میں اے نہیں آندا کہ میرے مگر جمعہ پڑھن واسطے آئے ہیں نہیں میں آنا انہاں دا بڑا پن ہے اے انہاں دی محبت ہے اے انہاں دا پیار ہے علاقے نال پیار ہے تواڈے نال پیار ہے میرے نال پیار ہے مسجد نال پیار ہے بستی نال پیار ہے اللہ دے دین نال پیار ہے جڑے وقت کڈ کے آئے نے دعا کرو اللہ قاری صاحب دی زندگی دراز فرما دے وے تے میں اپیل کراں گا قاری صاحب اندر تشریف لے کر کے آ جان تشریف لے آؤ جی شیخ جزاک اللہ ماشاءاللہ اہلا سہلا مرحبا اللہ تعالیٰ زندگی دراز فرمائے اونچی آمین کو اور ایک کوٹلے شریف خان دا جڑا درس ہے شور کوٹ والا جتھے سالانہ کانفرنس بھی ہوندی ہے ماشاءاللہ بہت بڑا بچیاں دا ادارہ اللہ اکبر ہزاراں دی تعداد میں بچے پڑھ کے میں دس رہا سا قاری صاحب نو کہ اگلے دن چیچے وطنی دے علاقے دے بڑے بڑے مولوی صاحب نے قاری صاحب نے مینوں آکھنا حیدر صاحب ٹائم دیو میں کہ یار ٹائم کوئی نہیں ہے تے مہربانی کر مینوں چھٹی دے کسی اور ساتھی دے رکھ لے پھر کدی میں انشاءاللہ آ جاواں کو کہ نہیں تیرے کو لینا تو آ میں کہ یار نہیں ٹائم ہو سکے دے ٹائم میں کہ یار مجبور نہ کر ہو سکے میں تمہیں گل دساں میں کہ دسو ہو سکے میں پتہ نہیں کتوں پڑھیا میں کہ دسو ہو سکا جی شور کوٹ کوٹلے والے درس چ میں پڑھے ہاں میں کہ بھی ہن تینوں ٹائم دینا پونا ہے شور کوٹ ضلع جنگ دے علاقے دا حوالہ تو دے دیتا ہے اللہ اکبر درس دا حوالہ قاری صاحب دا حوالہ تو دے دیتا ہے اللہ اکبر دعا کرو اللہ تعالیٰ اس درس نو مزید ترقی عطا فرمائے اور تسی جڑے زمیندار حضرات ہو اللہ اکبر اے کئی گنے لے کے جا رہے نے
گنے لے کے جا رہے نے، آنے جی کماد لکڑ ہو گیا جی، سک گیا جی، ہڈی ہو گیا جی، مل والے لیندے نے جی، اسی نے 200 کٹوٹی کرو رکھو، آندے لے جا، اسی مفت بھی نہیں رکھتے۔ فصل کیوں رل گئی ہے؟ کماد ٹرالیاں تے لد کے لے جا رہے ہیں، مل والے لیندے نہیں نے، کنڈے والے آندے نے اسی 60 روپیہ گھٹ لواں گے۔ اے بربادیاں، نقصان، خسارے کیوں ہو رہے نے؟ اکثر و بیشتر اسی اپنے فصلاں دے وچوں زمیناں چوں عشر ادا کر دے نہیں۔ اللہ تے جدوں تو رب دے راہ نہیں کڈنا، رب دا حصہ درس نو نہیں دینا، تے پھر اللہ نہ کرے پھر ٹریکٹر دی کرین ہی ٹوٹنی ہے، پھر ٹرالی الٹنی ہے، پھر حادثے ہی ہونے نے۔ اس واسطے میرا ایمان ہے جڑا بندہ رب دے راہ رب دا حصہ کٹ دے او دا کدی نقصان ہو سکدا۔ ہاں حویلی بھی درس ہے حافظ نعیم الحق صاحب دا بچیاں والا، لیکن وہ بچیاں دا درس ہے اور علاقے دا منفرد درس ہے۔ میں تواڈے اگے اپیل کراں گا انشاءاللہ تسی پہلے بھی تعاون کر دیو، انشاءاللہ مزید بھی تعاون یاد رکھنا ہے۔ ہاتھ سجا کھڑا کر کے کہو انشاءاللہ، سارے نہیں بندے بولے اونچی کہو انشاءاللہ۔ آدھرا پھر تو گلنا کریے تے میں اپنا مضمون مکمل کر دیا، میں بات بیان کر دیا نا۔ آدھرا سونا اللہ موت آ جانی ہے نا، ایک کوئی نہیں پتہ کڑے حال اندر آ جانی ہے، کیڑے رنگ اندر آ جانی ہے نا۔ اللہ اے جڑا واقعہ میں بیان کرن لگا وہاں ایک اللہ میں نہیں بیان کرن لگا بلکہ بڑے بڑے علماء نے بیان کیتا وے، بڑے بڑے علماء پاکستان دی نہیں بیان کر چکے بلکہ عرب ملک دے بڑے بڑے شیوخ نے اپنے خطبے دے اندر واقعہ بیان کیتا ہے اور شہادت بھی بیان کیتی ہے، کیونکہ واقعہ ہے ہی عرب دے علاقے دا۔ عرب دا علاقے ابہا شہر، ایک شادی ہو رہی ہے نا تے دلہن نو تیار کیتا گیا ہے، انہوں میک اپ کرایا گیا ہے، لہنگے پوائے گئے ہیں، جوڑے پوائے گئے ہیں، زیور سجائے گئے ہیں، اودیاں تیاریاں مکمل کیتیاں گئیاں ہیں نا تے جڑا دلہا ہے نا اودی گڈی بوئے تے آ جاندی ہے، آندے نے دلہن نو تیار کر کے رخصت کر دیو، دلہن نو تیار کر کے رخصت کر دیو۔ ایدیاں سہیلیاں جڑیاں نے انہوں ودا کرن واسطے کول آ جاندیاں نے، ایدیاں دوست جڑیاں نے بڑی عزت احترام تے پروٹوکول نال انہوں لے کے جا رہیاں نے، آندیاں نے کار آ گئی ہے، کار آ گئی ہے، گڈی آ گئی ہے، گڈی آ گئی ہے، دلہے دی گڈی آ گئی ہے، دلہن والی گڈی آ گئی ہے نا۔ انہوں سہیلیاں تے دوستاں لے کے اللہ ودا کرن واسطے رخصت کرن واسطے جڑے لے کے جا رہیاں ہیں نا، اے جڑی دلہن نے اپنے باپ تے بیڑے دے وچوں جڑے ویلے قدم پٹیے تے رب دے گھر مسجد وچوں اذان دی آواز آ گئی ہے، اذان دی آواز آ گئی ہے، یہ دے پیر اتھے جم گئے نے، آندی ہے نہیں نہیں میں تے پہلے نماز پڑھنی ہے، رخصتی بعد اندر ہوئے گی۔ سہیلیاں دیاں نے، سہیلیاں دیاں نے، دوستاں دیاں نے اتنا مہنگا میک اپ کرایا ہے وہ سارا دھل جائے گا، رڑ جائے گا، ہزاراں دا مہنگا میک اپ ہے سارا خراب ہو جائے گا، اے کپڑے تے لہنگے تے زیور اے سارا کچھ ہر شے خراب برباد ستیاناس ہو جائے گا۔ اگاں جا کے نماز پڑھ لویں، وہ آندی ہے بھاویں کروڑاں دا نقصان ہو گئے پہلے نماز پڑھاں گے، میں پہلے نماز پڑھاں گی، پہلے نماز پڑھاں گی تے تسی بھی نماز پڑھو نا۔ اوتھے وضو بنایا، اوتھے نماز پڑھنا شروع کر دیندی ہے، اوتھے وضو بنایا نماز پڑھنا شروع کر دیندی ہے۔ اللہ اکبر، ویکھو ویکھ انج دیاں وی دلہناں موجود ہیں، ایتھے تے شادیاں ہو رہی ہوندیاں نے، ویاہ ہو رہے ہوندے نے، بینڈ واجے وج رہے ہوندے نے، فائرنگ ہو رہی ہوندی ہے، کنجر نچ رہے ہوندے نے، پیسے نو اگلا رہے ہوندے نے، اذاناں ہوندیاں رہ جاندیاں نے، خیال ہی کوئی نہیں کردا، جماعتاں ہوندیاں رہ جاندیاں نے، نماز دی پرواہ کوئی نہیں کردا۔ مسجداں دے کولوں لنگدے نے بندیاں نے، یار چپ کرو، بس کرو، ہولے ہو جاؤ، مٹھے ہو جاؤ، بند کر دیو، اے شیطان خانہ بند کر دیو، کنجر خانہ مسجد گواڈے، مسجد حیا کرو۔ جماعت ہو رہی ہے، بچے پڑھ رہے ہیں، کوئی حیا نہیں کردا۔ اللہ پیسے خرچ کردے نے بینڈ واجیاں تے، پیسے خرچ کردے نے رسماں رواجاں تے، پیسے خرچ کردے نے کنجراں تے فائرنگ تے، او اس پیسے نو مسجداں تے خرچ کریا کر،
اس پیسے نو درساں تے خرچ کریا کر، اس پیسے نو علماء تے طالب علماء تے خرچ کریا کر، اس پیسے نو حجاں تے عمریاں تے خرچ کریا کر، اس پیسے نو ماں باپ تے خرچ کریا کر۔ اگر ماں باپ 500,000 منگ لویں دے میں کر لیندا واں، کر لینا، ہو جائے گا، ہو جائے گا، ناراض نہیں ہونا نوجوان۔ اگر رات نو بی بی دی طبیعت خراب ہو جاوے اس ویلے گڈی منگا لیندے آندے کرایہ بھی دے دیں گا تے تیل بھی پوا دیاں گا۔ ہنے میں اپنی بیوی نو جنگ لے کے جانا چاہتا وا، ہنے میں ملتان نشتر اندر لے کے جانا چاہنا، ہنے میں فیصلہ آباد لائٹ اندر لے کے جانا چاہنا۔ اگر بیوی بیمار ہو جاوے تے راتوں رات ہسپتال اندر گڈیاں بنا کے پہنچ جاتا میں تے راتوں رات چیک اپ کرا کے دوائی لے کے واپس بھی آ جاتا ہے۔ سویرے بندے نو پتہ لگدا ہے جی رات طبیعت خراب ہو گئے سی، جی میں راتی گڈی بنا کے ہسپتال نو لے گیا ہاں، جی دوائی لے کے سی راتی آ گئے ساں، آسان ہو رہی سن تے سی آ گئے ہاں۔ اللہ نہ کرے جے کدے بڈھا پیو بیمار ہو جاوے، اللہ کرے جی وڈیری اماں بیمار ہو جاوے، آندے کوئی گھر پیناڈول دی گولی پے ہوئے گی، ایتھو محلے دے اندر ایتھے ہٹیے ڈاکٹر دی میں انہوں ساتھ لیونا کوئی ٹیکا گوڑی ایتھے ہی کر لینے آ۔ ماں دیے بچیا میریاں طبیعتاں بڑیاں خراب ہو رہی ہیں، پیو آندے مینوں بڑی گھبر ہو رہی ہے، اوے مینوں نیند نہیں آ رہی، چین نہیں آ رہی۔ اے جلدی نال آندے بابا کھپ نہ پا، مائے رولا نہ پا، چپ کر بچے سوتے پینے، رات اوکھی سونگی کنڈ، سویرے اللہ خیر کرے گا، اور سویرے اللہ خیر کرے گا۔ یار تیری بیوی بیمار ہو جاوے تے گڈیاں بھی بن جاندیاں نے تے رات رات ہسپتال بھی تینوں لب جاندے نے۔ اگر وڈیرا ماں باپ بیمار ہو جاوے تو آنا ہے کھپ نہ پا، اگر تیرا ماں باپ بیمار ہوئے انہوں آنے کھاب نہ پا، رات کڑ سویرے پتہ لگ جائے گا، سویرے کر لوانگے۔ وہ خدمت کروے والدین دی جے دیتے ماں باپ راضی ہے او دیتے عرشاں دا رب راضی ہے، جے دیتے ماں باپ راضی ہو دیتے عرشاں دا رب راضی ہے نا۔ گل سنو میں ڈول لہ جاوانا، اس عبداللہ نے وضو بنائے ابھا شہر سعودی عرب دوا کے سنا رہا، جڑ ویلے نے نماز دیتی ہے نا، سنا پڑھی ہے، فاتح پڑھی ہے، قل ہو اللہ سورہ اخلاص کوئی بھی پڑھی ہے نا، اے دلہن نہیں نویلی ایویں رکوع اندر گئی ہے، پھر سمی اللہ لمن حمدا، پھر سجدے اندر گئی ہے۔ اوے حسین آباد بستی دے وسن والیا، حویلی بہادر شاہ دے رہن والیا، اوے ضلع جنگ دی اندر رہن والیا، گل سن لے اج دے جمعے دا پیغام لے جا۔ اللہ کرے کوئی میری ماں بہن بھی عمل کر لوے۔ پہلی رکعت پہلے دن دی دلہنے وضو کر کے مصلے تے چڑھیے، پہلی رکعت دے پہلے سجدے اندر گئیے تے جان رب نو دے چھڈیے، پہلے سجدے اندر جان رب نو دے چھڈی ہے۔ کوئی نہیں جاندا کتھے آنی ہے تے کڑے حال اندر آنی ہے تے کدو آ جانی ہے۔ اللہ اکبر۔ او سہیلیاں رون لگ پیاں، بندے مرد کٹھے ہو گئے، علاقہ محلہ کٹھو گاندے نے ہویا کی آنکھیں تیار ہو رہی سی تے اذان ہو گئی ہے، اسیں کیا اگاں جا کے پڑھ لویں، آندی سی اول صلاۃ بعد سفر، پہلے نماز دے بعد اندر سفر۔ اساں کیا تیرا میک اپ تے تیرے کانٹے تے تیرے لہنگے تے ہر چیز ڈریسنگ میک اپ ختم ہو جائے گا، خراب ہو جائے گا۔ آندی سی ماں فی مشکل، کوئی حرج نہیں ہے، میں پہلے نماز پڑھنی ہے۔ اے ہن مصلی تے کھڑی ہوئی ہے، ساڈے سامنے رکوع اندر گئی ہے، جدو سجدے اندر گئی ہے تے سر چکے ہی نہیں ہے، 100 وریاں دی سجدے جی سو گئی ہے، سجدے اندر ہی سو گئی ہے نا۔ میرے بھائیو پتہ کوئی نہیں ہے، پتہ کوئی نہیں ہے۔ اللہ والا بڑی پیاری گل کر دے، تھوڑے جنگ دا پروانہ بولیا، آندے کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یار پرائی ہے، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یار پرائی ہے۔ بھاویں زندگی 900 سال ہووے، ایک روز جدائی جدائی
کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پر آئی اس موت نے کئی گھر سنج کیتے برباد حویلیاں کر چھڑیاں ہویا خالی ماڑیاں تے بنگلے انج کیتی موت تباہی کسے رہنا نہیں اس دنیا تے اگلی گل بڑی پیاری اللہ والا کردا ہے ماں باپ تو بچڑے کھو لیندی اولاد نو موت یتیم کرے یاراں تو یار نہ کھیڑ دیے یاراں تو یار نہ کھیڑ دیے بہنا تو کھولے بھائیے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پر آئی ہے اوے گل سن لوا اے پیچھے جے اج مہینہ کھن ہویا ہے نا اللہ چوکا دم دے علاقے دے اندر ایک برات جا رہی ہے ایک جھنج جا رہی ہے نا 18 تاریخ نو مہندیاں لگیاں نے 18 تاریخ نو چودھری جاز دی گل کردا پیا وا 18 تاریخ نو مہندیاں لگیاں نے 19 تاریخ نو جنج چڑھی ہے برات چڑھی ہے 20 تاریخ نو ولیمہ ہوئے تے 21 تاریخ نو سے دلہے دا جنازہ پڑھیا گیا وے ہائے اللہ میں قربان جاواں اللہ اکبر اوے جے نوی نوی لی دلہنے دلہن دی ہاتھ تو مہندی نہیں خشک ہویاں او دلہن دیاں تے مہندی نہیں اتریاں اوے او دی بوٹی تے دلہن دے تے لال سوے جوڑے نہیں اترے اجے شگن تے سیرے گانے تے گھاری پے ہوندے نے جے مہمان دروازے تے بیٹھے ہوئے نے میں کہنا 18 نو مہندی لگی ہے 19 نو برات گئی ہے 20 نو ولیمہ ہوئے تے 21 نو جنازہ پڑھیا گیا ہے کوئی نہیں پتہ موت نے کدوں آ جانا ہے کیڑے حال اندر آ جانا ہے تے کتھے آ جانا ہے رب ہی جاندا ہے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا فرمایا ان اللہ عنده علم الساعہ وینزل الغیث اللہ فرماتے نے قیامت دے لمبی میرے کول ہے بارش دے لمبی میرے کول ہے تے ماں دے پیٹ دے لمبی میرے کول ہے تے موت کتھی آنی ہے کدوں آنی ہے کیڑے حال اندر آنی ہے اے بھی جاندا تے میں رب بھی جاندا وا اللہ کئی جدے واقعات تساں ویکھے نے نا اللہ اکبر برات تیار ہوئی ہے روٹی بنی پئی ہے دلہا گئے میک اپ کران واسطے پارلر تے گیا ہے نا بڑی دیر لگ گئی ہے آندے نے لیٹ کر رہے برات چڑھنی ہے نا آندے نے فون کرو فون کرو فون کرو فون کرو جدو فون کیتا گیا نا اگو نمبر بند مل رہا ہے جدو فون کیتا گیا نا ادو نمبر بند مل رہا ہے نا تھوڑی دیر دے بعد انہاں دے گھر والے دے نمبر تے کال آ جاندی ہے او آندے نے نمبر تے ساڑھے چھوڑ دے تے تسی کون ہو آندے نے جلدی آ جاؤ تواڈے منڈے دا ایکسیڈنٹ ہو گیا ہے تواڈے منڈے دا ایکسیڈنٹ ہو گیا ہے اللہ میری توبہ برات تیار بیٹھی ہے میلو بوے تے آئے بیٹھے نے جانجی بوے تے ڈھکے بیٹھے نے اللہ رشتہ دار نانکے دادکے سورے پہ کے سارے بیٹھے ہوئے ہیں اللہ اکبر گیا میک اپ کران واسطے وے جدو نکلے نا اللہ اکبر تے موٹر سائیکل تے جدو ایکسیڈنٹ ہو گیا ہے نا تے ایکسیڈنٹ دے اندر جدو اطلاعاں گئیاں نے تو دوڑ کے سارے اپڑدے ہیں کہ ایکسیڈنٹ ہو گیا اللہ خیر کرے دلے دا جڑے ویلے آئے نے تے 100 وریاں دا سو گے دلہا فوت ہو گیا وے انا للہ و انا الیہ راجعون او میرے بھائیو جڑیاں روٹیاں براتیاں واسطے پکائیاں گئیاں جڑیاں دیگاں جانجیاں تے مہماناں واسطے تے ولیمے دے طور تے پکائیاں گئیاں سان اوہی روٹیاں جنازہ پڑھن والے نو کھوائیاں گئیاں نے اوہی روٹیاں اللہ دی میت تے کھوائیاں گئیاں نے جنج دیاں ٹکیاں تے دیگاں تے روٹیاں او دی فیتہ خانی تے ستھر تے تعزیت خانی تے کھوائیاں گئیاں ہیں اے میرا رب جان کدوں آ جانی تے کتھے آ جانی ہے تائیں تے بابا سمسام چلاندا گیا آندے جدو چابی عمر دے مک جانی گھڑی چل دے رک جانی تیرے کم لکھے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ڈھیں
جانے تیرے کوٹ امیداں دے ڈھیں جانے نفساں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھوک جانی جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دے رک جانی گل بڑی سنن والی ہے سننا تے گل دا وزن کرنا تے عمل دی کوشش کرنا اگے پہنچان دی بھی کاوش کر لینا اوے چاچے تائے تے ماں پیو روون پے سورے سالے بھی بودیاں کھوون پے او چاچے تائے تے ماں پیو روون پے او چاچے تائے تے مامے روون پے سورے سالے بھی بودیاں کھوون پے تے بھائی آکھن اج ساڈے باں بھج گئی بھائی آکھن اج ساڈے اوے باں بھج گئی کمر بڑھڑے باپ دی جھک جانی اوے جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی نفساں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھوک جانی رب دا قرآن پہ پڑھدا پارا 27 سورہ واقعہ حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا فرمایا کلا اذا بلغت الحلقوم وانتم حینئذ تنظرونا اج چار پائی پئی ہوئی ہے نا سر والے پاسے ماں بھی بیٹھی ہوئی ہے دوجے پاسے بڑھڑا پیو بھی بیٹھا ہوئے ایک پاسے بہناں بھی کھڑی ہوئی نے تے پیر والے پاسے ایدی گھر والی بیوی بھی کھڑی ہوئی ہے نکے نکے معصوم بچے کھڑے ہوندے ہیں ڈاکٹر سرانے کھڑے ہوندے ہیں اللہ ڈرپاں لگیاں ہوندیاں نے بوتلاں لگیاں ہوندیاں نے آندے نے اجے دل دیاں دھڑکناں چل رہیاں ہیں اجے بوتل چل رہی ہے نا کئی اج دے بندے جڑے گلاں کردے کردے دنیا چھڑ جاندے ہیں جڑے بولدے بولدے دنیا چھڑ جاندے ہیں اوئے ماں دی پترا ماں نو کدے آسرے تے چھوڑ کے جا رہے تیریاں جے مینوں بڑیاں لوڑاں سانا پیو آندے او بچیا واریاں میریاں سن تے ٹر تو گیا وے میرا تے لک بن گیا وے میں کیویں تینوں سامی اندر رکھاں میں کیویں تیرے تے کیڑیاں ہتھاں نال تیرے تے میں مٹیاں پاواں بہناں دیاں نے ویرا او ویرا تیرے سانوں بڑے مان سن بہناں دیاں نے ویرا تیرے تے سانوں مانی بڑے سن تیرے تے سانوں امیداں تے اسیں ساڈے مان توڑ کے جا رہے ہیں بہناں نو کناں دے سارے چھڑ کے جا رہے ہیں اللہ اکبر تے پیار والی بیوی آندی ہے اے پرسوں میں ایک تعزیت تے گیا ہاں ایک بندہ فوت ہویا رشتے دے اندر میرا ماموں ہی لگدا سی نا ناصر نے جنازہ پڑھایا ہے میں تعزیت واسطے گیا ہاں اللہ اکبر دو بیویاں سن اس دیاں خدا دی قسم دوویں رو رہیاں سن تے جڑی وڈی سی نا آندے سن اینوں تے کوئی سمجھاؤ استاد جی کوئی اینوں دم کرو کوئی سمجھاؤ اے دا معاملہ بڑا خراب ہے میں کیا نہ غم کر نہ رو اے ڈاکٹر تے ساریاں دے پہنے تو اپنی جان بھی لے لیں گی رو پئی تے چیخ نکل گئی آندی ہے مولوی صاحب جدائی دا غم میرے کولو پوچھو نا سانوں بادشاہی کرواندا سی تے میرا تے بادشاہ دنیا تو چلے گیا ہے میں رواں نہیں تے ہور کی کراں اللہ اکبر بیوی رو رہی ہوندی ہے نکے نکے معصوم بچے رو رہے ہوندے نے اللہ اکبر کی دل کر دے بچے نو چھڈن واسطے اے پچھلی رات جدو میں جلسے تے جان لگانا تے رات میں فیصلہ پاس ہاں تے میں ساتھی نو کہ مینوں پہنچاؤ مینوں ایتھے رات چھڈ کے گئے نے رات نہیں بلکہ تہجد دی اذان ہو رہی سی تے میں ایتھے اتار کے گئے کھین اج رات پھر شور کوٹ اندر پروگرام ہے او ساتھی لینا آ جان گے تانوں لے جاواں گے جدو پچھلی رات میں گھروں نکلن لگا نا شام دے ویلے اللہ اکبر اما جی کولو اجازت لے کے پیار لے کے تے والد محترم دی قدم بوسی کر کے دعا لے کے نوجواناں جدو بھی گھروں نکلے ماں باپ نو مل کے نکلیا کر ماں باپ کو دعا لے کے نکلیا کر
ماں باپ کو دعا لے کے نکلیا کر، جتھے تیرا پیر ہوئے گا اتھے ہی خیر ہوئے گی، تیری کنڈ نہیں لگ سکتی کسے میدان نگر، تیرے والدین مگروں دعا کر دے پے خیرنا۔ جڑے ویلے میں نکلیا نا تے میری چھوٹی بچی نا میں انہوں پیار دیتا تے مینوں آندی ہے ابو آپ جا رہے، میں کہ جا رہی ہے، اللہ اکبر، مگرو اچھی آواز نال میری امی نے مینوں سد ماریا، میں واپس آئی ہاں، میں آخیا اما جی حکم، آخیا ویکھنا ہے اے تیری نکی کی پئی آندی ہے، میں آخیا کی آندی ہے، انج کر کے منہ اگے ہاتھ رکھ کے تے رو رہی ہے، میں آخیا بیٹا ہوا کیا ہے، کیا مسئلہ مجھے بتاؤ کیا ہوا ہے، میری اما آندی ہے نہیں دسنا تینوں، روئی جا رہی ہے بچی، دسی نہیں ہے، میں آخیا مینوں کنے کی آخیا ہے، تیری نو نے کچھ آخیا کہ نہیں بچہ، میں کہ پھر کیوں رو پئی ہے، میری اما مینوں آندی ہے بچے جب تو باہر نکلنے لگا ہے نا، یہ کہنی سی اما شام ہو گئی ہے، اندھیرا ہے بیر، میں نے بابا کو نہیں جانے دینا، میں بھی ان کے ساتھ جاؤں گی، رات ہے اندھیرا ہے، یہ کدھر جا رہے ہیں اس وقت، یہ اکیلے جا رہے ہیں، اللہ اکبر۔ تو میں بچی نو پیار دیتا، میں کہ اما جی نو اپنے کو رکھو، میں گھروں باہر نکلے تے اللہ نو کیا میں اکیلا سی، بچے چھڑ کے آنے ماں باپ چھڑ کے آنے، دھند ٹھنڈ دیاں راتاں دے اندر جان تلی تے رکھ کے ساری ساری رات روڑاں تے، یا اللہ جان تلی تے رکھ کے لگے پھر دیاں صرف تیرا قرآن سنان واسطے، تیرے نبی دا فرمان سنان واسطے۔ اے بچیاں پیراں دے پاسے کھلیاں رو رہیاں ہوندیاں نے، بچیاں یتیم ہو جاندیاں نے، بیویاں بیوہ ہو جاندیاں نے، بھیڑاں دے مان ٹوٹ جاندے نے، پاپ دا لک بھج جاندا ہے، ویراں دی باں ٹوٹ جاندی ہے، ماں شودی آندی ہے میں جوندی نہیں ہو رہ گئی میرے بچیا، لیکن قضا دا پر لگ جاندے، موت والا وعدہ ایک سیکنڈ بھی اگاں پیچھا ہو سکدا نہیں ہو سکدا۔ رب دا قرآن پہ پڑھدا، حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا، یہ ہوئی میرا بیان قبول کرو، اے میرے تے راضی رہے جے میں ہاتھ بندہ معذرت کردا، اصل اندر میرے کو پوچھو تے میرے کول تے سکت ہی نہیں سی تھے بیان کرن دی، میرے کو پوچھو تے میرے اندر تے ہمت ہی نہیں سی بولن دی، او مینوں تے مسجد کھان آ رہی ہے، مینوں تکو یاد آ رہا ہے، انے جو آئے بیٹھے ہو تے میرا یار مینوں نظر نہیں آ رہا، انے جو آئے بیٹھے ہو تے مینوں ودا کرن والا نظر نہیں آ رہا، انے جو آئے بیٹھے ہو تے کون مینوں آکھے گا جی اج نہ جاؤ ایتھے رہ پو، انے جو آئے بیٹھے ہو تے کون مینوں آکھے گا حیدر صاحب میں بھی تواڈے نال جلسے تے شور کوٹ جاندا ہوں، انے جو آئے بیٹھے ہو تے کون بلال نو آکھے گا یار حیدر صاحب نو واپس لے کے آ جاوی، اج میرا تے یار نظر نہیں آ رہا، اوے ٹر گئے یار محبتاں والے جائیے کیڑے پاسے، خوشیاں ساڈیاں خاک نے رلیاں تے نال ہی لے گیا سے، روگاں وچوں روگ اولا جس دا نام وچھوڑا، سجن جنہاں دے موت نکھیڑے او قدروں ون تھوڑا، سجن جنہاں دے موت نکھیڑے او قدروں ون تھوڑا، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔